آقا اہل درد تشریف فرما ہو صدقہ اس پیارے نبی دا جیندہ سونا کلمہ پڑھی نے اللہ تواڈی نوکری تواڈی حاضری تواڈا آمن اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرماوے صدقہ ملکہ جنت دا مالک اس بی بی دی قبر کو جنت دا باغ بناوے اور دارین دیاں سعادتاں نصیب فرماوے ملکہ جنت دی زیارت اور کچہری مالک اس اپنی نیک بانی کو نصیب فرماوے عادت نہیں عبادت سمجھ کے جتنی احباب تشریف فرما ہو اپنی مبارک اور پاک زبان نال پاک نبی دا کلمہ پڑھو اور میں اپنی حاضری شروع کر رہا ہوں اونچی اونچی آواز میں لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم كل نفس ذائقة الموت صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين حدیث الثقلین حسین منی وانا من الحسین سبحان اللہ سبحان اللہ کائنات تے سارے آبوداں دا کلہم اقبال حسین جندی جندی توجہ وہ آنکھیں ذرا سبحان اللہ کیونکہ زور دل میں نہیں لگتے محبت دی بات ہے کائنات دا رب راضی تھی سی دل دا درد سداواں دے سی آمر ہنج وفاواں دے سی ذکر حسین کو سنن والو زہر
سی کائنات دے سارے سارے عبداللہ کلہم اقبال حسین قرآن حسین دے نال قرآن دے نال حسین دیتے راہ خدا وچ کر پڑھتے وقت گنے گن مال حسین اج دین تو پوچھے ودایا داغے بہو وڈا لجپال حسین سبحان اللہ سبحان اللہ جگہ اکبر تریا وطن چلو چھری ہجر فراق دیوے گئی بہو تیر توڑی میری مرشد زادی کانڈ ویر دل دی رہ گئی ہائی ساتر پیو دی ساتھ بچڑی وچڑی جیسد میں سہ گئی جگہ قافلہ نظر تو دور تھیا چپ کر کے گھر وچ بہ گئی ملے گی جنت پیے گا کوثر ملے گی جنت پیے گا کوثر قبر میں اسی کو چین ہوگا ارے نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا عزیزان من حاضرین سامعین سونے آقا دے سونے عاشق سونے غلام حضور دے حبدار جتنی تشریف فرما ہو مالک تواڈیاں نوکریاں قبول فرماوے عادت تو ہٹ کے عبادت سمجھ کے باؤ چند گھڑیاں شاید زندگی جو وقت کوئی سونی محفل نصیب نہ ہو سکے کیونکہ پرایا سائے میلے دنیا دے لگ دے رہ سن بہاراں ہو سن حسان نہ ہو سن ای وقت چہرے بدل دا رہ سی ہزاراں ہو سن حسان نہ ہو سن کائنات مکونجن دا نا ہے فلسفہ خطابت وچ صرف جوش دا نا خطابت نہیں اج دیس پر فتن دور دے اندر اسا سارے کلمہ پڑھن والے فرقہ واریت لعنت بھیج کے خدا دی عبادت کرنے ہیں مصطفیٰ تے درود بھیجنے ہیں جنہ دل من نے وہ آکے چاہ ذرا سبحان اللہ
ساڈا فرقہ واریت نال تعلق نہیں۔ من قال لا الہ الا اللہ، میرے مدنی صحیح نے فرمایا جے میں مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے، حضور فرمائے صدق دل نال کلمہ پڑھن والے دی خاطر میرے رب دی جنت انتظار پئی کرے گی۔ سبحان اللہ سبحان اللہ۔ اسا اس دور دے وچ بزرگ فرمیندے پر فتن دور وچ اپنا دامن مثال دے کے فرمینے جی میں ایک خاردار جھاڑی کنے بندہ گزران والا اپنا دامنی میں سمیٹ کے گزر دے کہ کتھیں خاردار جھاڑی نال ٹچ نہ تھی ونجے، اگر چمڑ گئی خاردار جھاڑی تا وہ کپڑے کو تار تار کر دے سی۔ میرا سونا نبی فرمین دے این پر فتن دور دے وچ جڑے دور تو گزر دے پے ہوو، اگر دور پر فتن ہوئے حضور فرمین دے اپنے کلمے دے لبادے کو سمیٹ کے ٹرا ہے کتھیں کفر دی تار اڑ نہ ونجے۔ میرا نبی فرمین دے جڑن ایمان دی حالت نال آسیں قبر بعد چ ہوسی میں محمد دی زیارت پہلے نصیب۔ سبحان اللہ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ اپنے عقیدے دا اظہار ضروری ہے، چہ جائے کہ کوئی میرا سیاسی محسن، کوئی میرا زمیندار مہربان آیا بیٹھے، جس مسلک نال جیندہ تعلق ہے ان کو مبارک ہے، ہر مسلک وچ اللہ رسول دا نام بلندے، ہر جماعت وچ اللہ رسول دا نعرہ لگ دے، اے ممبر رسول ہے، 4 ڈویژنہ دی نوکری ہے۔ کہیں فقہ دی کتاب وچ، کہیں مسلک دی کتاب وچ میں نہیں پڑھیا جو کہیں دے مسلک وچ اللہ دا نام بلند نہ تھیندا ہووے، کہیں دے مسلک وچ رسول دا نام نہ بلند تھیندا ہووے، کہیں دے مسلک دے وچ ایمان دا پرچار نہ تھیندا ہووے۔ میرا خاتمہ ہی صحیح نہ ہووے اگر جھوٹ بولاں، ہر مسلک دے اندر خدا رسول دا نام بلند ہوندے تے کائنات دا اے واحد کلیہ ہے جیڑا خدا رسول دا نام بلند کریں دے اللہ ان دی عزت دے درجے بلند فرما جو۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ موت دا تڈے ہر پہلا بندہ اپنے آپ کو دنیا وچ جیون دا حق دیں دے، ہر بندہ چاہ دے میرا معاشرہ اچھا ہوئے، میرا تعلق اچھا ہوئے، میری دولت اچھی ہوئے، میری گاڑی اچھی ہوئے، ہر پہلا بندہ چاہندے میرا مکان بہترین ہوئے، ایئر کنڈیشن کوٹھی، ایئر کنڈیشن گاڑی، میرا وسیع بزنس ہوئے، وسیع پلاٹ ہوئے، وسیع میرے پلازے ہوئے، وسیع کارخانے ہوئے، وسیع میرے دنیا دے اندر کاروبار کھنڈے ہوئے، لیکن وہ پہلا خوش نصیب بندہ ہے جیڑا چاہندہ ہے اللہ دنیا وچ جیویں گزر ونجے میری قبر سونی ہو گئے، وہ پہلا خوش نصیب بندہ ہے۔ سبحان منگ رب کنے تیرا رب ایڈا کریم ہے، وہ ہنج ڈاہن تو پہلے دے دے دے، سبحان اللہ۔ بندے دی ہنج نہیں ڈھاندی تیرا رب تیری ہنج دا مول پورا چا کریں دے، کیونکہ من حبل الورید وہ شہ رگ تو زیادہ قریب ہے، کائنات سم ویندی ہے ولا نوم، ان کو نندر کوئی نہیں، ان کو اونگ تک نہیں آدھی، نندر دے وچ اپنی بے وفائی دیکھوں، رحمان دی وفاداری دیکھوں، نندر دے وچ کدیں سارا دن وچ 5 نمازاں آئین اساں 4 نہیں پڑھیاں، 5ویں